بسم اللہ الرحمن الرحیم الم یجدک یتیما فآوی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ صحن چمن کو اپنی بہاروں پہ ناز تھا، صحن چمن کو اپنی بہاروں پہ ناز تھا، وہ آئے تو ساری بہاروں پہ چھا گئے۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے اس دور دے اندر اپنی توحید اور اپنے دین دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید اور اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر دے سامنے سجدہ ریز ہوندے اور کیڑیاں کیڑیاں بدعات دے اندر مبتلا ہو جاندے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں ہی تکلیفاں اٹھائیاں اور سانو صراط مستقیم دا رستہ دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تکر پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس طرح تمام احباب نو اس بات دا بخوبی علم ہے کہ ماہ ربیع الاول جاری و ساری ہے۔ آج ربیع الاول دی 10 تاریخ اور یہ وہ مہینہ ہے کہ جس مہینے دے اندر جمہور علماء دا اس بات تے اتفاق ہے کہ آپ دی پیدائش 9 ربیع الاول نو اور وفات 12 ربیع الاول نو ہوئی، بلکہ کچھ چند سال پیچھے جا کے دیکھیے تے 12 ربیع الاول نو یوم وفات دی چھٹی ہویا کردی سی۔ بزرگ جاندے ہون گے، آج بھی اخبارات دے اور تراشے موجود نے، اور دن گزردیاں 12 ربیع الاول نو ولادت دا دن بنا دیتا گیا۔ امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ
آپ دے اس دنیا تے تشریف لے آن دی کس مومن نو خوشی نہیں؟ چلو بالفرض 12 ربیع الاول ہی آپ دی ولادت دا دن ہوئے، اسی ولادت مننے ہاں پر اس دن نو مننے ہاں پر اس دن نو مناندے نہیں، مننے ہاں مناندے نہیں۔ کیوں نہیں مناندے؟ کیونکہ جڑے میرے دوست مناندے نے انہاں دے بڑیاں نہیں دسے ہے کہ اے دن نبی پاک دی وفات دا دن ہے۔ امام احمد رضا خان جو کہ اس مسلک دے بانی، انہوں نے اپنے ملفوظات دے اندر بڑے واضح الفاظ دے نال لکھے ہیں کہ نبی علیہ السلام دی ولادت دا دن 8 ربیع الاول ہے اور وفات دا دن 12 ربیع الاول۔ اور پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ انہوں نے آپ دی پیدائش دا دن 10 محرم لکھے ہے، کسی نے 12 ربیع الاول پیدائش دا دن، کسی نے 9 ربیع الاول، کسی نے 8 ربیع الاول، کسی نے 10 محرم، لیکن وفات دے دن تے کسی دا کوئی اختلاف نہیں کہ 12 ربیع الاول میرے پیغمبر دی وفات دا دن۔ ہائے آمنہ تے لال صاحب شرف و کمال، آپ دی ولادت دی خوشی، میرے نبی دنیا تھے آئے، آپ دی سیرت بھی بے مثال، آپ دی صورت بھی بے مثال، آپ دا جسم بھی بے مثال، آپ دی جان بھی بے مثال، آپ دی ہستی بھی بے مثال، آپ دی بستی بھی بے مثال، آپ دی ذات بھی بے مثال، آپ دی بات بھی بے مثال، آپ دا حسن و جمال بھی بے مثال، آپ دے کمالات بھی بے مثال، میرے پیغمبر دا علم بھی بے مثال، میرے پیغمبر دا علم بھی بے مثال، میرے پیغمبر دا کام بھی بے مثال، آپ دا نظام بھی بے مثال، آپ دا مقام بھی بے مثال، تے میرے پیغمبر دے غلام بھی بے مثال۔ او یارو میرے آقا آئے، ساری کائنات دے چن بن کے آئے، آمنہ دے راج دلارے آئے، عبداللہ دے لختے جگر آئے، لوگانو ایک رب دی طرف موڑنے والے آئے۔ کون ہے جنہوں میرے پیغمبر دے آن دی خوشی نہیں؟ نبی علیہ السلام دی ولادت، آپ دی خوشی ہر اہل ایمان نو دلی طور تے بڑی راحت محسوس ہوندی ہے۔ ہائے اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو، اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو، دل و جان سے کر احترام محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دا ادب، میرے پیغمبر دا احترام، آپ دے دنیا تے آن دی خوشی۔ اور یارو اجے میرے پیغمبر دنیا تے تشریف نہیں لے آئے، اجے دنیا تے نہیں آئے، کائنات دے اندر جنیاں سیرت دیاں کتاباں، یعنی ہور لوگاں دیاں، کسے نبی دی سیرت، کسے ولی دی سیرت، یعنی کسے بھی زندگی، کسے دی بھی زندگی تے کتاباں لکھیاں گئیاں۔ ہائے او دی پیدائش تو شروع ہوئیاں تے وفات تے ختم ہو گئیاں، لیکن آمنہ تے لال اجے دنیا تے تشریف نہیں لے آئے تے آپ دی سیرت دے تذکرے ہزاراں سال اللہ نے پہلے ہی کر چھڑے۔
اجے دنیا تے نہیں آئے تے سارے نبیاں نو اللہ پاک نے اکٹھیاں کر کے نبیاں دے کول ایک وعدہ لیا ہے، جس وعدے نو اللہ نے قرآن بنا کے محمد دے سینہ اتھر تے نازل فرما چھڑے ہے۔ آواز آن دیئے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماتے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ میرے پیغمبر جے دنیا تے نہیں آئے، میرے پیغمبر دی سیرت دا تذکرہ اللہ پاک نے اج نبیاں نو سارے نبیاں نو جمع کر لے، آدم تو لا کے عیسیٰ تک۔ اللہ فرماتے نے او میرے او نبیو، اگر تواڈی زندگی دے اندر آمنہ دا لال آ جائے، تواڈی زندگی دے اندر عبداللہ دا لخت جگر آ جائے، آدم تے عیسیٰ موسیٰ سارے سن لو، تواڈی زندگی دے اندر اگر میرا آخری نبی آ جائے، تواڈیاں نبوتاں دا سکہ نہیں چل سکدا، تواڈیاں رسالتاں نہیں چل سکدیاں۔ قال أأقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ تے باب شمشام نے بڑا پیارا ترجمہ کیتا، کہندے نے کاف کن دیاں منزلام اجے پہلیاں سن، کاف کن دیاں منزلام اجے پہلیاں سن، جدو میرے محمد دی لوئی ہوئی سی، لکھ دیتا اے ختم رسالتاں دا، لکھ دیتا اے ختم رسالتاں دا، میٹے آدم دی جدو گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی، او شمشان ایسے زمین نو پاگ لگے، او میرے پیغمبر دی ولادت دی خوشی دے اندر او شمشان ایسے زمین نو پاگ لگے، جیڑی اگے مدتاں دی موئی ہوئی سی۔ اجے میرے پیغمبر دنیا تے تشریف نہیں لے آئے تے میرے پیغمبر دی سیرت دے تذکرے اللہ نے جناب نبیاں دیاں روحاں نو کٹھیاں کر کے میرے پیغمبر علیہ السلام دی سیرت دے تذکرے ہو رہے ہیں۔ پھر وہ بھی ویلا آیا کہ جناب اس عہد دی اللہ پاک نے اس عہد دی توثیق کی دی، مسجد اقصی دے اندر سارے نبی انج کر کے مسجد اقصی دے اندر نے جس سفر دا تذکرہ اللہ نے قرآن اندر کی دے، اللہ فرماندے نے سبحان اللذی اسرا بعبدی
لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی نے آمنہ دے لال فرماندے نے او وعدہ جیڑا اللہ نے نبیاں دے کولوں لیا سی آج سارے نبی انج مسجد اقصی دے اندر موجود نے انج صفاں بن گئیاں نے جبریل نے اذان کہی ہے اوتھے آدم بھی موجود نے ابراہیم بھی موجود نے سارے انبیاء موجود نے ہن ادھروں نماز دا وقت ہو گیا ہے تے ساریاں دے دل دے اندر آ رہے ہیں شاید مینوں اج امامت دا شرف حاصل ہو جائے شاید اج مینوں امامت مل جائے میرے آقا فرماندے نے جبریل نے میرے کندھے تو پکڑے انج کر کے مصلی امامت تے کھڑیاں کر دیتا ہے تے نال ہی کیا چھڈے او جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا او جتھے ہووے محمد ہوئی نہیں سکدا او سونے دے اگے کوئی کھلوئی نہیں سکدا۔ اس وعدے دی تکمیل اللہ نے قرائی تے مسجد اقصی دے اندر جتے سارے نبی انج کر کے صفحہ بنائیاں نے سارے امام بن کے آئے لیکن تیرے میرے پیر و مرشد نو اللہ نے امام اعظم بنا چھڑیا ہے سارے امام بن کے آئے لیکن میرے پیغمبر امام اعظم بن کے آئے سارے نبیاں نے میرے نبی دی اقتداء دے اندر نماز ادا کی تھی ہائے میرے پیغمبر دی ولادت میرے پیغمبر دے آن دیاں خوشیاں کس مومن نو نہیں کس جنا مسلمان نو میرے پیغمبر علیہ السلام دے آن دیاں خوشیاں نہیں ہائے ہائے میں قربان جاواں آمنہ تے لال آئے نے وہ کہنے والا کہندہ ہے نا جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک وہیں سحر ہوئی جہاں جہاں سے گزر گیا میرے آقا علیہ السلام قدم قدم پہ رحمتیں نفس نفس پہ برکتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا اور میرے آقا علیہ السلام آئے تے اللہ پاک نے قرآن کے اندر اعلان کر چھڑے اللہ فرماندے نے والضحیٰ آئے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اے سونیا سا تینوں یتیم پایا اے سونیا تسی یتیم بن کے آئے جے اجے میرے آقا دنیا تے نہیں آئے اللہ پاک نے انج کر کے اللہ پاک نے اپنے قرآن دے اندر گواہیاں دے چھڑیاں نے آمنہ تے لال اجے دنیا تے نہیں آئے اللہ نے تورات دے اندر انجیل دے اندر میرے پیغمبر دی آمد دے تذکرے کر چھڑے اللہ سورہ اعراف دے اندر اعلان کر کے فرما رہے ہیں اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندهم فی التوراۃ والانجیل
یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویضع عنہم اسرہم والاغلال التي كانت عليهم والذين آمنوا به وأزروهم ونصروه واتبعوا النور الذي أنزل معهم أولئك هم المفلحون۔ آئے قرآن میں تیری ترتیب دے قربان جاواں۔ الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا فی التوراۃ والانجیل۔ اللہ نے تورات دے اندر انجیل دے اندر اجے میرے آقا دنیا تے نہیں آئے، اللہ نے تورات اندر انجیل اندر اپنے نبی دیاں صفتاں دے تذکرے کر چھڑے تے نال کہہ دیتا وَیَضَعُ عَنْہُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي جانا سورہ عراق کھول لیں، ترجمے والا قرآن کھول لیں۔ وَیَضَعُ عَنْہُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي، اللہ فرماتے نے میرا نبی آیا ہے بوجھ لان واسطے آیا ہے، میرا نبی آیا ہے پار اتارن واسطے آیا ہے۔ اساں بدعتاں دے بوجھ اپنے سر تے رکھ لیں، اساں دین تو ہٹ کے بوجھ اپنے سر تے پا لیں، حالانکہ اللہ فرما رہے ہیں وَیَضَعُ عَنْہُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ فَالَّذِينَ آمَنُوا بِهِ وَأَزَّرُوهُ وَنَصَرُوهُ وَاتَّبَعُوا النُّورَ الَّذِي أُنزِلَ مَعَهُ أُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ میرے آقا آئے نے دنیا دے، اجے دنیا تے آئے نہیں، پہلو ہی اللہ نے سیرت دے تذکرے کر چھٹے نے۔ اللہ فرماندے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ میرے آقا دنیا تے تشریف لے آئے پیر دا دے نے تے ربیع الاول دا مہینہ تے عام الفیل یعنی ہاتھیوں والا سال، جدو ابرا بادشاہ نے 60,000 جنگجو نال لے کے بیت اللہ تے حملہ کرن واسطے اللہ دے گھر نوں ملیا میٹ کرن واسطے نعوذ باللہ ابرا نکلے ہیں، ایدے نال 9 یا 12 ہاتھی سن تے ابرا جیسا ہاتھی تے سوار سی او دا نام سی محمود۔ انہیں جناب بیت اللہ تے حملے دا ارادہ کیتا، پہلو ایدے کوئی سپاہی فوجی گئے، او سارا مال کسے دے اٹھ بکریاں گاواں جڑیاں ساریاں پھڑ کے لے آئے تے سردار عبدالمطلب دا بھی 200 اٹھ سی وہ بھی گھیر کے لے آئے تے سردار عبدالمطلب آئے نا ابرا کول، اجے مکے تو باہر ہی ڈیرے لائے سن تے سردار عبدالمطلب آ کے کہندے نے ابرا، عبدالمطلب دے نا روب تو ابرا جڑا نا بڑا متاثر ہویا، اپنی جگہ تو اٹھ گئے تے عبدالمطلب نو نبی پاک دے دادا جان نو اپنی جگہ تے بٹھا دیتا ہے تے بھی کوئی گل بات کرن آئے نے، مذاکرات کرن واسطے آئے نے تے سردار عبدالمطلب کہندے نے ابرا تیریاں فوجاں میرے اٹھ لے آئیاں نے، مینوں واپس کر۔ وہ بڑا پریشان ہویا بھی جس گھر دی وجہ تو عزت ملی ہے بیت اللہ دی وجہ تو وہ دی گل کوئی نہیں کیتی تے اپنے اٹھا دا مطالبہ رکھ چھڑیا ہے۔ عبدالمطلب نے جواب دیتا جڑا سونے دے پانی نہ لکھن دے قابل ہے، کہندے نے او برا انا رب الابل وَإِنَّ لِلْبَيْتِ رَبَّا، انہاں اٹھاں دا مالک ہاں میں، میرے اٹھ مینوں دے دے
व इन्ना लिल बैति रब्बा, उस घर का जिहड़ा मालिक है वो आसमान ते बैठा है, वो जाने ते तू जान, मेरे उठ मेरे हवाले कर दे। ते जरा वेख फिर बनता की है। इंज करके अबरा निकले ते जेड़े उठते सवार है जो उन्होंने बैतुल्ला वाल लैके जाते हैं, वो एक कदम नहीं अगे पुटता, एक कदम भी नहीं उठाता, वापस मोड़ते हैं तो उठ चलन अपना हाथी चलन लग पैंदा ते बैतुल्ला वाल रुख करते हैं तो हाथी तुरदा ही नहीं, जिहदे ते अबरा बैठा है, बड़ा परेशान। एक ही मामला बनिया, जे मेरा रब ना चाहे हाथी कदम उठा सकदा, बोलो अल्लाह की मर्जी तो बगैर कोई भी कदम उठा सकता नहीं, उठा सकता। इधरों अल्लाह पाक ने इन्हां परिंदियां दे खौल दर खौल भेज देते। अल्लाह फरमांदे ने अलम तरा कैफ फअल रब्बुका बिअसहाबिल फील अलम यजअल कैदहुम फी तस्लील व अरसल अलैहिम तैरन अबाबील अबाबील। इंज करके खौल दर खौल गरो दर गरो इंज परिंदे आए ने। अबाबील किसी परिंदे का नाम नहीं है, बल्कि अबाबील का मतलब है कि खौल दर खौल गरो दर गरो। असी छोटी जी चिड़ी नूं कहने ए अबाबील आ गया है, अबाबील किसी परिंदे का नाम नहीं, बल्कि गरो दर गरो खौल दर खौल झुंड दर झुंड इंज करके परिंदे आए, जिन्हों ने अपने मुंह के अंदर एक कैंकरी पकड़ ली है, पैरों के पंजियां के अंदर एक पंजियां के अंदर कैंकरी ले ली है। ये परिंदे कहते ने अल्लाह इतने इतने बड़े हाथी ते 60,000 जंगजू ने, अल्लाह इन्हां कैंकरियां ने की करना है। अल्लाह फरमांदे ने तुहाडा काम सिटना है, इन्हां नूं एटम बम ना बना दें ते रब्बे कदीर किन्ने कहना है। इंज फिर जनाब उन्होंने कैंकर सुट्टे, जिथे वजदा सी उत्थे फौरन फोड़ा निकलदा सी ते जिसम झड़न लग पैंदा सी। ते अबरा नाल भी इसे तरह ही होया। ये सारे दुश्मनां ने काबा अल्लाह ने जहन्नम रसीद कर देते और दस तक कायनात ते आने वाले लोगों नूं मैं चाहवां ते इन्हां परिंदियां कोलों भी कम लै सकना, मैं कम लैन ते आवां। इसे ही वाकया तो बाद इसे ही साल मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अब दुनिया ते तशरीफ ले आए। पीर दा दिन ते सुबह दियां सुहानियां घड़ियां मेरे पैगंबर तशरीफ ले आए। हाय ते अबू लाहब दी लौंडी शवैबा दौड़ के जाती है, जाके कहती अबू लाहब तेरे भाई अब्दुल्ला दे कर अल्लाह ने चन जैसा बेटा अता कर छड़िया है। ते अबू लाहब दौड़ के आके वेंदा मेरे पैगंबर नूं वेंदा ते वेंदा ही रह जाता है। अल्लाह ने इस जैसा हुसैन कायनात ते भेजिया ही कोई नहीं, ना आया ते ना आएगा। हाय हाय ते अबू लाहब चूंकि भाई अब्दुल्ला दुनिया तो टुर गया सी ते खुशी दे अंदर आज़ाद कर देता। ओ साडे वीर कहंदे ने वेखो जी ए जेड़ी उंगली नाल है ना, अबू लाहब ने भी तो है मिलाद मनाया है ना, वो जेड़ी उंगली नाल उन्होंने सवैबा नूं आज़ाद कीता सी ना, अबू लाहब जेड़ा है वो जहन्नम अंदर होएगा तो ऐसा है उंगली दे विचों ना है दुध निकलेगा। उंगली हथ दे विच ही आउंदी है ना, अल्लाह नूं पता सी इन्हां दुध कढना है ते अल्लाह ने पहलों ही कह छड्या तब्बत यदा अबी लहबिन व तब, तब्बत यदा अबी लहबिन व तब मा अगना अन्हु मालुहु व मा कसब। अल्लाह फरमांदे ने तू हिलाक हो जाए, तेरे हाथ टुट जान, तेरे हाथ टुट जान, तू हिलाक हो जाए। और नाले असी कलमा कोई अबू लाहब दा नऊज़ बिल्ला पढ़े है, असी ते कलमा पढ़े है ते आमिना दे लाल मुहम्मद दा पढ़े है। अबू लाहब दा जेड़ा अमल है साडे वास्ते
حجت نہیں بن سکتا، ابو لہب دا عمل ساڈے واسطے ضروری نہیں بن سکتا، بلکہ ساڈے واسطے عمل او ساڈے واسطے حجت ہے جیڑا میرے پیغمبر نے جیڑا عمل کیتا ہے، یا میرے پیغمبر نے حکم فرمایا آمنہ تے لال یہ دنیا تے آئے نے، پیر دادے نے تے صبح دیاں سوہانیاں کڑیاں نے، آمنہ تے لال علیہ السلام انج کر کے دنیا تے تشریف لے آئے، انج کر کے جناب جی تو میرے آقا آئے نے، حضرت آمنہ میرے پیغمبر دی والدہ محترمہ، او یارو کسے دے کر بیٹا ہوئے تے انج کر کے ماں بڑی خوش ہوندی ہے، اللہ نے مینوں بیٹا عطا کیتا ہے، ماں آمنہ انج کر کے ایک نظر ویندی ہے، نالے اکھاں دے وچوں آنسو نکل آندے نے، ماں آمنہ روندی ہے، اجے جوانی دے اندر کھاواں دنیا تو ٹر گئے آئے، ادھروں اللہ نے بیٹا عطا کر چھڑے آئے، تے بیٹا بھی ساری کائنات دے نالوں سونا عطا کیتا ہے، ماں آمنہ اپنے خاوندیاں جدائیاں دے اندر روندی ہے، عبداللہ دا پیار یاد کر کے روندی ہے، نالے انج ذہن دے اندر ہوندے کاش اج عبداللہ ہوندا ایڈے سونے بچے وال ویندا، اپنے بیٹے نو انگلی نہ لا کے مکے دیاں بازاراں دے اندر چلے جاندا، اپنے بیٹے واسطے کھلونے لے کے آندا، اپنے بیٹے دیاں تربیتاں تے پرورشاں کردا، آسمان والا داتا کہندا ہوئے گا آمنہ غم نہ کر فکر نہ کر، میں انہاں درختاں دے کولوں تیرے بیٹے نو سلامیاں دعا دیاں گا، میں انہاں پتھراں دے کولوں سلامیاں دلا دیاں گا، اگر تیرے بیٹے نو سیر دی ضرورت پے گی میں ستاں آسماناں دی سیر کروا دیاں گا، اے بی بی آمنہ اگر تیرے بیٹے نو کھلونیاں دی لوڑ پے گی انج کر کے انگلی اٹھائے گا، میں چاند دے 2 ٹکڑے کر دیاں گا، والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ جناب عبد المطلب دادے نو پتہ چلے کہ اللہ نے میرے مرحوم بیٹے دے کر چن جیسا بیٹا عطا کیتا ہے، دادے نو خوشی ہوندی کہ پوتا آیا ہے، دادے نے انج چکا تے پوتا بھی ہوئے جیسے پوتے جیسا اللہ نے کائنات تے بنایا ہی کوئی نہیں، جا کے بیت اللہ دا طواف کیتا ہے تے بیٹے دی یاد بھی آئی ہوئے گی، یہ تے ممکن ہی نہیں کہ بیٹا دنیا تو ٹر جائے تے اللہ دے جان تو بعد پوتا عطا کرے تے پھر بیٹا یاد نہ آئے، ماپیاں نو پتر یاد نہ آئے۔ حضرت عبد المطلب بڑے خوش، دعوت پکائی سارے سرداراں دی تے سارے دعوت کھان لگے تے کہندے نے عبد المطلب اے تے دس ہے اپنے پوتے دا نام کی رکھے ہی؟ کہندے نے میں اپنے پوترے دا نام رکھیا ہے محمد، سب کہتے ہو صلی اللہ ہو، وہ کہندے نے بڑا عجیب جہا نام رکھیا ہے، لات منات عزا حبل رکھ دو، ایک کیویں دا نام رکھ دے، عبد عزا رکھ دیندا، عبد منات رکھ دیندا۔ عبد المطلب کہندے نے سردارو ایویں دا نام نہیں سنیا تے ایویں دا بیٹا بھی نہیں ویکھیا، ایسا سونا نام ہے، اے نون نام ہے محمد دا جدوں لئیے، کہہ دو سبحان اللہ، اے نون نام ہے محمد دا جدوں لئیے، 50 نیکی آئے اور ملن دربار وچوں ہونٹ جپی محبت دی پان گوڑی، او میرے پیغمبر دا
دا نام لویں ہونٹ انج بھج کے آمدے نے جویں لوہا تے مقناطیس آپس اندر دوڑ کے آمدے نے اوے ہونٹ جفی محبت دی پان گوڑی اوے ہونٹ جفی محبت دی پان گوڑی جدا ہونا نہ چان پیار وچوں جزاں منہ دیاں واہ بابا شمسام کیسا ترجمہ کیتا ہے اوے جزاں منہ دیاں اوے ساریاں ایک ہون اوے جزاں منہ دیاں اوے ساریاں ایک ہون سگوں سا آوے حلق پیار وچوں او شمسام اوے محمد دا نام سونا او شمسام اوے محمد دا نام سونا اساں پرکھے آئے پورے سنسار وچوں ہائے اللہ میں قربان جاواں اللہ میں تواڈے پیارے محبوب دی عصمت دے اس راج دلارے دے قربان جاواں انہاں کہا چلو پوترا لے آگے وکھا تے صحیح جناب سرخ کپڑے دے اندر میرے محبوب دا چہرہ ہائے قد نرا تقلب وجہک فی السماء این جناب عبد المطلب نے اٹھایا تے جدو سامنے لے آندا نا سرداراں دے تے سردار ویکھ دے ہی رہ گئے کہندے نے عبد المطلب جے واقعی اے ہو جہا نام نہیں نہ سنیا تے ہو جہا حسین بچہ بھی نہیں ویکھیا پھر نام بھی ایڈا سونا ہے حالانکہ جڑی میم ہے او مرشد نو بھی لگ دی ہے میم مور نو بھی لگ دی ہے میم مطلب نو بھی لگ دی ہے لیکن اس میم دے کیا کہنے جڑی میم محمد دے نال لگ گئی اوے میم محمد داؤ میم نہیں جے او فیصلہ بات گئو اوے میم اوے محمد داؤ میم نہیں جے جنوں آم وچ جان دے میم ملوکیم اے تے میم محبت دا بیج یارو اے تے میم محبت دا بیج یارو پیچ جانن علیم فہیم لوکیم ایسے میم نے مولے آئی جگ سارا ایسے میم نے مولے آئی جگ سارا روم چین تک کرن تعظیم لوکیم اور شمسام ایسے میم نے میں مٹھا اور شمسام ایسے میم نے میں مٹھا ایویں ظاہر وچ کہن او حکیم لوکی واقعی میرے پیغمبر جیسا نہ کائنات تے آیا تے نہ کوئی آئے گا نہ کوئی آئے گا صبح دیاں سہانیاں کڑیاں میرے محبوب دنیا تے تشریف لے آئے ہون جناب 12 ربیع الاول اے پرسوں اتوار والے دن واللہ العظیم تسی بھی ویکھ رہے ہو سوشل میڈیا تے ویکھ رہے ہو پرنٹ میڈیا تے ویکھ رہے ہو پڑھ رہے ہو الیکٹرونک میڈیا تے ویکھ رہے ہو سن رہے ہو پڑھ رہے ہو ایسی بدعات اللہ معاف فرمائے ڈھول وج رہا ہے تے میرے محبوب دا نام لیا جا رہا ہے کتے گانے بجائے جا رہے ہیں لڑکیاں ڈانس کا خسرے ناچ رہے ہیں کیا اے میرے پیغمبر دے آن دی خوشی ہے اے میرے محبوب دے آن دی ولادت دی خوشی ہے نہیں ساڈا بھی دل کردا ہے کہ اسی بھی کریے
لیکن کیوں نہیں کر دے؟ میرے ابو بکر نے اس طرح نہیں کیتا۔ جناب ابو بکر دی خلافت دے اندر 2 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا، لیکن جناب ابو بکر نے جویں اج ہو رہا انج منایا دن، بولو ڈر دے ہو، انج دن منایا۔ جناب عمر دی خلافت اندر 10 مرتبہ آیا، جناب عمر نے بھی دن منایا، بولو جناب عمر نے دن منایا۔ حضرت عثمان دی خلافت اندر 12 مرتبہ دن آیا، لیکن عثمان نے 12 ربیع الاول دا دن منایا نہیں منایا۔ جناب علی دی خلافت اندر، علی حیدر کرار دے دور خلافت اندر 5 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب حسن دی زندگی دے اندر جدو دور خلافت دے اندر 1 مرتبہ دن آیا۔ جناب امیر معاویہ دی دور خلافت دے اندر 19 مرتبہ دن آیا، لیکن جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے 12 ربیع الاول دا دن نہیں منایا۔ آئیے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 47 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام مالک دی زندگی دے اندر 68 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام شافعی دی زندگی دے اندر 55 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ امام احمد بن حنبل دی زندگی دے اندر 38 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ آئیے جناب شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 65 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب سلطان باہو رحمت اللہ علیہ دی زندگی دے اندر 67 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ بابا فرید گنج شکر دی زندگی دے اندر 70 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ خواجہ معین الدین چشتی دی زندگی دے اندر 53 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب خواجہ قطب الدین دی زندگی دے اندر 55 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ جناب علی حجویری دی زندگی دے اندر 62 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا۔ انہاں سارے نے 12 ربیع الاول دا دن منایا، کیوں نہیں منایا؟ انہاں نے پڑھیا سی الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ انہوں نے پڑھیا سی کہ میدان عرفات دے اندر اللہ دے پیغمبر دے اے قرآن دی آیت نازل ہوئی زیم الیوم اکملت لکم دینکم، او قرآن میں تیری مٹھاس سے محبت دے قربان جاوا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سونیا اج اسی تواڈے تے اپنا دین مکمل کر چھڈے ہیں۔ انہاں نوں رب دیاں ولیاں نوں بھی پتہ سی، اے جناب صحابہ نوں بھی پتہ سی کہ اے جناب دین جیڑا مکمل ہو گیا ہے۔ کیا جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نال سانوں زیادہ پیار ہے نبی پاک نال؟ اوئے میرے آقا نے پوچھیا سی ابو بکر گھر کی چھڈ کے آئے ہیں؟ فرمایا سونیا تسی مال دی گل کر دیو، اتھے تے جان دین نو دل کردا ہے۔ اور سونیا مال پوچھ دے ہو، اتھے تے جان دین نو دل کردا ہے۔ گھر کچھ نہیں چھڈ کے آیا، صرف اللہ تے اللہ دے رسول دی محبت ہی چھڈ کے آیا۔ کیا جناب ابو بکر نہیں سن کر سکتے سارا کچھ جو اسی کر رہے ہیں؟ ہائے 12 ربیع الاول دا دن او دن جس دن آل بیت مصیبتاں دے پہاڑ ٹوٹ گئے۔ 12 ربیع الاول دا دن او دن جس دن مومنہ دیاں ماواں بیوہ ہو گئیاں۔ 12 ربیع الاول دا دن او دن جس دن حسنین کریمین اپنے نانے تو جدا ہو گئے ہمیشہ واسطے۔ 12 ربیع الاول دا دن او دن جدن میرے پیغمبر تے
تے موت دیاں اینیاں سختیاں سی میرے آقا جن کر کے خسیاں تے خسیاں آ رہیاں نے ہائے ہائے 12 ربیع الاول دا دن او دن سی جس دن حسنین کریمین اپنے نانے نو آخری بوسے دے رہنے ایج کر کے اپنے نانے دیاں پیشانیاں چوم رہنے 12 ربیع الاول دا دن تے او دن سی جس دن جناب عمر اپنے ہوش و حواس کھو بندے نے 12 ربیع الاول دا دن تے او دن سی جس دن میرے پیغمبر دی وفات دی خبر سن کے این مدینہ ساکت ہو جاندہ ہے 12 ربیع الاول دا دن تے او دن سی جس دن مدینہ دے اندر کوہرام مچ جاندہ ہے 12 ربیع الاول دا دن او دن سی او جس دن جناب ابو بکر این کر کے میرے پیغمبر دی پیشانی تے بوسا دیم دینے جناب ابو بکر فرمان دینے سونے اللہ تو آڈے تے 2 موتاں جمع نہیں کرے گا اوہ 12 ربیع الاول دا دن او دن سی جتن میرے نبی دا پانگا بلال این مدینہ دیاں گلیاں دے اندر مارا مارا پھر رہے آئے 12 ربیع الاول دا دن او دن سی جس دن میرے نبی دی اٹھنی بھوکی پیاسی مدینہ دیاں گلیاں دے اندر این کر کے چکر لا رہی ہے 12 ربیع الاول دا دن تے او دن سی جس دن زمین و آسمان دا رابطہ منقطع ہو گیا وحی دا سلسلہ ٹوٹ گیا 12 ربیع الاول دا دن او دن سی جس دن جناب فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جدوں اپنے ابے نو ہائے ہائے کر دیاں ویندیاں نے تے کہندیاں نے ابا جان وَأَقْرَبَ أَبَاهُ ہائے میرے ابے نو کنی تکلیف ہے اور پوچھو اس بیٹی نو جیدہ باپ چلا گیا ہے جناب فاطمہ کہندیاں نے ہائے آج میرے ابو نو کنی تکلیف ہے میرے آقا جا دنیا تو رحلت فرما جام دینے امنا جی فاطمہ رضی اللہ تعالیٰ نہ فرمام دیاں نے اے میرے ابا جان جی انہیں میں جبریل نو دسنیا انہیں جبریل نو تو اٹی موت دی میں آگاہی دیمنیا اے 12 ربیع الاول دا دن او دن سی جس دن جناب فاطمہ نے این نبی دے یارہ نو ویکھے جس ہم میرے نبی دے یار انج دفنا کے آ رہے ہیں تے بیٹی کہم دیئے رو رو حضرت فاطمہ کہم دی ابا جان پہ آئے اور میرا بھی دل کرتا میں چنڈیاں لاوا میرا بھی دل کرتا میں ٹکا تے جلوس کٹا لیکن بی بی فاطمہ دے آنسو سامنے ہوندے نے رو رو حضرت فاطمہ کہندی ابا جان پہ آرے باج تو آڈے کی ہن کر شام آن پہ دن پارے ابا جان پیارے میرے ہائے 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 ابا جان پیارے میرے دے کوئی صبر تسلی اندر درد و چھوڑے تیرے جان میری ہے چلی ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائیں پھر کدوں تم مڑ کے آسے انج بی بی فاطمہ انج کر کے میرے نبی نو کہہ رہیاں نے اپنے ابا جان نو کہہ رہیاں نے پھر کدوں تم مڑ کے آسے اندر اینی جائیں ابا جان پیارے میرے ابا جان پیارے میرے آئے اللہ فیصلہ بادی ماپیاں دا پیار نہیں ہو پھولدا تے باپ دا پیار نہیں ہو پھولدا تے باپ بھی آمنہ دا لال ہوئے بی بی فاطمہ 12 ربیع الاول دا دن کہندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا باجون کیڑا دیوے گا صبر تسلیم ونڈے گا غم میرے بڑھا
बुढ़ा बाबा आंदा आके कहंदा कारी साहब दुआ करो मेरी बेटी बड़ी परेशान ने। बुढ़ा बाबा जी तो बेटी नू करो ठोरदा है इंज करके अपना कंबदा होया हाथ अपनी बेटी दे सर दे उत्ते रखदा कहंदा नी बेटीए मैं दुनिया दियां सारियां चीज़ां लैके दे छड़ियां ने अगर मैनू पता चल जाए फैसलाबाद दी फलां दुकान तो तेरे नसीब भी मिल जाने ने वो भी तेनू मुल लैके मैं नाल ही दे देंदा। ओए बाप दियां मुहब्बतां बाप दा प्यार ते बीबी फातिमा कहंदियां ने अब्बा जान प्यारे मेरे केड़ा बाजो तेरे केड़ा देवेगा सबर तसलीम वंडेगा गम मेरे अब्बा जाने प्यारे मेरे गम दिल नू खासी हसन हुसैन मेरा किसनू ओए हसन हुसैन मेरा किसनू नाना जी बोला सी तुसी ते हुन विच बहिश्तां लाओगे जाके डेरे गम दी आतश बाल चले ओए 12 रबीउल अव्वल दा दिन ओए गम दी आतश बाल चले मेरे गिरद चुफे रे ते मां फातिमा कहंदियां ने हथ यतीमां दे सारे उत्ते फेरेगा हुन केड़ा मेरे अब्बा जान अगे ते मां कोई नहीं सी अज बाप भी दुनिया तो चला गया है ओए हथ यतीमां दे सारे उत्ते फेरेगा हुन केड़ा मैं भी अज यतीम होई मैं भी अज यतीम होई भाई बाप नखेड़ा दिसदा अज मदीना मैनू सुंझा पिया चुफेरे 12 रबीउल अव्वल दा दिन ने दिसदा पिया अज मदीना मैनू सुंझा पिया चुफेरे ते बेटी कहंदी है लै चल नाल मैनू भी अपने इंज करके जो बाप दुनिया तो जांदा बच्चे इंज बाजू पकड़ के बह जांदे ने ते बेटियां कहंदियां ने अब्बा चले अब्बा अपनी बेटी नू भी नाल ही लै जांदा अब्बा अपनी इस बेटी नू नाल ही लै जा अल्लाह अगे आंदा मेरे अब्बा जान अगे तुसी घर हुंदे सो ते बेटी बेधड़क हो के आ जांदी सी हुण बेटी किदे कोल आएगी हाय अल्लाह ते मां फातिमा कहंदियां ने ओ लै चल नाल मैनू भी अपने ओ लै चल नाल मैनू भी अपने बाप प्यारे मेरे और रब्बे किबरिया दी कसम उठा के कहना 12 रबीउल अव्वल दा दिन मेरे पैगंबर दी वफात दा दिन है। आइए सहाबा दे नाल अगर मुहब्बत है अबू बकर दे नाल प्यार है उमर उस्मान दे नाल मुहब्बत है मेरे नबी नाल मुहब्बत है फिर सारी बिदअत छड़ दियो खराफात छड़ दियो क्योंकि अल्लाह ने ऐलान कर देता सी अल यौमा अकमलतु लकुम दीनकुम फिर कह दियो अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुमुल इस्लाम दीना। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम हाय इस दुनिया ते तशरीफ ले आए लोग कहंदे ने इन्हों प्यार कोई नहीं इन्हों मुहब्बत कोई नहीं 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 ओए मेरा अकीदा है वे 100 सवार असी हाँ राजी हाय हाय 100 सवार असी हाँ राजी ते करिए शुक्र रबाना
سو سوار اسی ہاں راضی اے میرا عقیدہ تے میرا منہج سن لے اے سو سوار اسی کسے وال نہیں ویندے آمنہ دا لال جنہ نظرہ دے اندر آ جائے اور جس دل دے اندر میرے پیغمبر دی محبت سما جائے اوتے کسے ہور دی محبت آ سکتی اے سو سوار اسی ہاں راضی کریے شکر ربانا اور ساڑی ونڈ محمد عربی اسی کوفے وال نہیں ویندے اور ساڑی ونڈ محمد عربی اسی لاہور وال نہیں ویندے اور ساڑی ونڈ محمد عربی اسی پاک پتن وال نہیں ویندے اور ساڑی ونڈ محمد عربی اسی اجمیر وال نہیں ویندے اور ساڑی ونڈ محمد عربی سرور دعا جہانا لوگ کرانو لے کر جامل اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوضے کوثر دا سائیں لوکاں دی دولت مک دی آخر نو مک جاوے ساڑی دولت پاک محمد ساڑی دولت پاک محمد جنت نال لجاوے وسوا واللیلی اذا سجا ما ودعک ربک وما قلع وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی اللہ جو سنیا سنایا ہے اس سے عمل کرنے توفیق عطا فرما واخر دعوانا ان الحمدللہ رب العالمین